صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا۔ مقدر تیرے معاشا نبی کا تم نے سنگ پایا، نبی کا تم نے سنگ پایا۔ حضرت وکیل صحابہ نے کہنا اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، اللہ اکبر۔ شان امی عائشہ صدیقہ زندہ باد، شان امی عائشہ صدیقہ زندہ باد، شان امی عائشہ صدیقہ زندہ باد، قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی زندہ باد، قاری احمد حسن ساجد صاحب زندہ باد، چھٹا صاحب زندہ باد۔ شیخ اوپرے آکے نعرے لارن دی بول دینی شان امی عائشہ صدیقہ، شان امی عائشہ صدیقہ۔ 20 نومبر بروز جمعرات بعد نماز مغرب مرکزی جامع مسجد ابو ہریرہ چک نمبر 4 عرفہ کریم نگر سرگودا روڈ فیصل آباد میں توحید و سنت کانفرنس ہو رہی، جس دے اندر خطیب اسلام حضرت مولانا سیف اللہ خالد ملتانی صاحب، پروفیسر ڈاکٹر علامہ عبدالرزاق ساجد صاحب اور قاری احمد حسن ساجد صاحب خطاب فرمائیں گے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں محترم جناب قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ جس چمن وچوں آپ دی مہک آویں، اس چمن جیا بھی کوئی نہیں۔ ابو بکر عمر جتھے لیٹے ہیں، اس وطن جیا بھی کوئی نہیں۔ تے جس دل وچ لگن آل محمد دی، اس لگن جیا بھی کوئی نہیں۔ جیویں حسین جیا نہیں دنیا وچ، ایویں حسن جیا بھی کوئی نہیں۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، ماشاءاللہ بڑی دیر تو احباب علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو۔ میرے دائیں اور بائیں ماشاءاللہ دو عظیم خطبات تشریف فرمانے، مبلغ اسلام خطیب اسلام مولانا قاری محمد بلال عابد معاویہ صاحب حافظہ اللہ تعالی، اور خطیب ابن خطیب ولی الرحمن حضرت مولانا حافظ عبد الرحمن صاحب شیخ پوری حافظہ اللہ تعالی۔ اللہ رب العالمین انہاں دے علم و عمل عمر زندگی جوانی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ کانفرنس اپنی اختتام دی طرف جاری و شاری ہے۔ میرے ذمے آج دی نشست دے اندر جو عنوان لگایا گیا ہے، ویسے تے تانو یاد ہوئے گا رات میں جڑی آیا ادھی تانو سنا کے گیا سا، وہ سنانی سی، لیکن انشاءاللہ میں وہ ترجمہ سنا کے تقریر مکاواں گا۔ نبی پاک علیہ السلام دے اہل بیت دندروں عظیم ہستی سجدہ طیبہ طاہرہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی، بولو درہ
رضی اللہ تعالی عنہا دی عظمت سیرت شان دے حوالے نال چند گزارشات کرنا چاہواں گا۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت دا اندازہ اس بات تو لگانا کہ ماں عائشہ اس ہستی دی محبوب بیوی نے کہ جنہ نال ساری کائنات محبت کر دی اور نبی پاک اما عائشہ نال محبت کر دے۔ رحمت کائنات علیہ السلام دے کونو حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے پوچھیا سنے ہوں تو اڈے نزدیک سب تو زیادہ محبوب کون ہے، یعنی تو انو سب تو زیادہ پیارا کون ہے؟ تے میرے پیغمبر علیہ السلام فرما دے نے میں نو سب تو پیاری عائشہ ہے رضی اللہ تعالی بولو درا رضی اللہ تعالی عنہا۔ اسے آپ بھی کہندے نے سونے ہو مردہ وچوں تانوں کون پیارا ہے؟ تے میرے پیغمبر فرما دے نے عائشہ دا بابا ابو بکر مینوں پیارا ہے۔ صدقے جاواں کون ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ قرآن پاک دے اندر اما عائشہ دی عظمت دے تذکرے سنے آجے کچھ مقامات اللہ دے قرآن دے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن کاغد من النساء ان اتقیتن فلا تخدعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقل قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرما دے رہے ہیں نبی دیو بیویو تو اڈا مقام عورتاں جیسا نہیں۔ اللہ سنیا منڈے پنڈ دے رہن والے ضلع فیصل آباد تے ضلع چنیوڑ تو آن والے گردو نوا تو آن والے تیرے بندے سوال کر دینے کی مقام نبی پاک دیاں بیویاں دا۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسکم وازواجہ امہاتہم۔ فرمایا نبی پاک علیہ السلام مومنہ نو جان تو زیادہ عزیز نے اور نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما لگ دیاں نے۔ نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں جڑے جڑے ماما من دن درہ گواہی پاؤ نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں نبی پاک دیاں بیویاں شاڑیاں ماما نے کسے کہن والے کے آؤ ماں جی فلاں بندہ تو انو ماں نہیں مندہ اما فرما دیاں نے وہ ٹھیک کہندہ ہے میں او دی ماں نہیں میں مومنہ دی ماما۔ النبی اولا بالمؤمنین من انفسکم وازواجہ امہاتہم۔ نبی پاک علیہ السلام دیاں بیویاں مومنہ دیاں ماما نے تے اما عائشہ ساڑی مائیں تے ماما دے احترام فرض ہویا کر دے لازم ہویا کر دے۔ حضرات اگے اللہ فرما دینے یا نساء النبی لستن کاغد من النساء ان اتقیتن فلا تخدعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقل قولا معروفا۔ فرمایا اے نبی دیو بیویو کسے غیر مارن نال گل کرنی ہے تے محتاط طریقے نال کرنی ہے مناسب دی گفتگو کرنی ہے۔ اللہ جی کی گل ہے فرمایا اس واسطے کو دل دا گندا کو دل دا کوڑا کو دل دا پیڑا واڑی گفتگو سن کے تو آڈے بارے دل جندر برا خیال نہ لے آئے۔ ہائے میں صدقے جاواں نبی پاک دے کرانے تو میں صدقے جاواں نبی پاک دیاں بیویاں تو میں صدقے جاواں عائشہ تو اللہ تعالیٰ ای بھی پسند نہیں کر دے
دے کہ نبی پاک دے گھرانے دے بارے برا خیال بھی نہیں آندا ڈے نبی پاک دیاں بیویاں دے بارے برے الفاظ بولنا تے دور دی گل رب اے بھی پسند نہیں کر دے کہ میرے پیغمبر دے گھرانے دے بارے برا سوچیا ڈے اگے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ فرمایا نبی دیو بیویو تسی اپنے آپ نو اپنے گھراں دے اندر رکھنا ہے دور جاہلیت دی طرح بازاراں دے اندر بناؤ سنگار کر کے نہیں نکلنا نماز پڑھنی ہے زکات ادا کرنی ہے اللہ دے رسول دی فرما برداری کرنی ہے اللہ سونیا اے نبی دے گھرانے دیاں تربیتاں کیوں پیوندیاں نے ادھر ویکھے اڈے منڈے پنڈ والیو اللہ فرماندے نے انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا فرمایا اللہ تعالی نے ارادہ کر لے نبی پاک دے اہل بیت تو ہر قسم دی غلاظت تے نجاست نو دور کر دیتا دے انہاں نو پاک کر دیتا دے کمال دا پاک کرنا اللہ تعالی جس کم دا ارادہ کر لیندا ہے او ہو جاندے میرا ایمان نبی پاک دا سارا گھرانہ ہی پاک ہے میرے پیغمبر دیاں بیٹیاں بھی پاک میرے پیغمبر دے بیٹے بھی پاک نبی پاک دیاں نواسیاں بھی پاک میرے پیغمبر دے نواسے بھی پاک تے میرے پیغمبر دیاں بیویاں بھی پاک تے اما عائشہ بھی پاک اللہ کو اکبر اللہ آئیے کرات ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت سماعت کر دیا جانا ایک اور اللہ دے قرآن دا مقام سماعت فرمانا اللہ فرماندے نے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا سونیو کہہ دیجئے میں تواڈے کولوں کسے قسم دی اجرت نہیں مانگدا درم و دینار دا تقاضا نہیں کردا اکو تقاضا ہے وی اللہ دے کہن تے الا المودۃ فی القربى میرے قریبیاں نال پیار کرنے میرے قریبیاں دا احترام کرنے تے جدوں میں نبی پاک دے قریبی وینا وا اما عائشہ میرے پیغمبر دے بڑی قریب نظر آندیاں نے اے ماں عائشہ او نے جنہ میرے پیغمبر دے سر دے اندر کنگیاں کیتیاں نے اما عائشہ او نے جنہ میرے پیغمبر دے سر دے اندر تیل لگائے اے میرے پیغمبر دی زوجہ محترمہ اما عائشہ او نے جنہ میرے پیغمبر دے بستر بچھائے نے جنہ میرے پیغمبر واسطے کھانے تیار کیتے نے کون اما عائشہ میرے پیغمبر علیہ السلام دا حرم اما عائشہ کون اما عائشہ مینوں قاری عبدالحفیظ فیصلہ بادی رحمت اللہ علیہ یاد آئے فرمایا کر دے سن ماں عائشہ میرے پیغمبر دی پاگا ماں عائشہ کون عائشہ میرے پیغمبر دا حرم اما عائشہ کون عائشہ صدیقہ عائشہ کون عائشہ طیبہ عائشہ کون عائشہ طاہرہ عائشہ کون عائشہ عالمہ عائشہ کون عائشہ حافظہ عائشہ کون عائشہ قاریہ عائشہ کون عائشہ محدثہ عائشہ کون عائشہ میرے پیغمبر دی محبوبہ بیوی عائشہ اللہ کو اکبر اللہ آئیے کروائے سناواں تواڈا امام تادا ہوئے میرے تواڈے پیر و مرشد جناب محمد بول کے وکھاؤ ذرا گواہی پاؤ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ ہلے تک تے ٹائم ہی کوئی نہیں ہویا پونا ایک ہویا ماشاءاللہ تے تسی تے ساری رات جلسہ سنن دے آدی ہو جلسہ اختتام دی طرف جا رہی ہے ذرا ایک باری گواہی پاؤ گڈ وڈ کے درود پاک پڑھو حضرت حافظ عبدالرحمان صاحب نو پتا چلے مولانا بلال صاحب نو پتا چلے تسی انہاں دے خطاب سن واسطے بیدار تے اشعار تے مضبوط بنیاداں تے جناب بیٹھے ہو آسا لا کے بیٹھے ہو قرآن سنن دیاں درود پاک دی چھال آئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مٹھی مٹھی سونی زبان سونے دی جنہاں نو سونی لگ دی کو سبحان اللہ
मिठी मिठी सोहनी है जुबान सोने दी, जग नालों आला यारो शान सोने दी। मिठी मिठी सोहनी है जुबान सोने दी, जग नालों आला यारो शान सोने दी। रब नाल जीतियां ने गल्लां गूड़ियां, देवे सोने नू कलीमा लोरियां, देवे सोने नू अलीमा लोरियां। मेरा दिल करदा दो जुमले होर पढ़ा ताकि तुसी जागो, फिर दो गल्लां सुनाइए ते गल मुकाइए। अपना ते ऐ ईमान है, अपना ते ऐ ईमान है, मुहम्मद जिया कोई नहीं। नारे तकबीर, शाने मुस्तफा, अजमते मुस्तफा, मुकामे मुस्तफा, बुलंदिए मुस्तफा, फखरे फैसलाबाद कारी अहमद हसन साजिद साहब, खतीबे पाकिस्तान कारी अहमद हसन साजिद साहब, शाहबाज़े खताबत कारी अहमद हसन साजिद साहब। अपना ते ईमान है, अपना ते ईमान है, मुहम्मद जिया कोई नहीं। नबियां दा जो सुल्तान है, नबियां दा जो सुल्तान है, अरबी जिया कोई नहीं। अपना ते रब आखिया जिबरील जा, महबूब मेरे नू लेके ते आ, महबूब मेरे नू लेके ते आ। फलकां दा जो मेहमान है, फलकां दा जो मेहमान है, मुहम्मद जिया कोई नहीं। अपना ते ईमान। अगर तुहाडा भी ईमान है ना, एक बारी लफ्ज़े ईमान तुसी बोल के विखा दियो। अपना ते माशाअल्लाह, साडा सारियां दा ईमान है होई है नबी पाक वर्गा, एवें लोगां भुलेखे पाए ने। अपना ते बोलो बोलो, हिम्मत करो। अपना ते जिन्ना दा नहीं अड तो बाद वो भी बना लो। अपना ते अपना ते सजा चुके, अपना ते ईमान है, अरबी जिया कोई नहीं। नबियां दा जो सुल्तान है, मुहम्मद जिया कोई नहीं। अपना ते और बड़ा बड़ा जुमला हाजी राशिद साहब तशरीफ फरमा, अल्लाह इन्हां दी मुहब्बत कबूल फरमाए। पूरे जलसे के अंदर मुहब्बत देदार कीता। अल्लाह मुहब्बत दा जुमला प्यार नाल समात फरमाना। सह के सितम बे इल्तिहा, पत्थरां दे बदले भी देवे दुआ। ओ सह के सितम बे इल्तिहा, पत्थरां दे बदले भी देवे दुआ, पत्थरां दे बदले भी देवे दुआ। दुश्मन ते भी मेहरबान है, और दुश्मन ते भी मेहरबान है, मुहम्मद जिया कोई नहीं। अपना ते और अहले खदीर दी सादत साडे उते करम हो गया, मिलिया ए सानू हबीबे खुदा, मिलिया ए सानू हबीबे खुदा। रुतबा जिदा ज़ीशान है, रुतबा जिदा ज़ीशान है, मुहम्मद जिया कोई नहीं।
اپنا تے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دی اس پاک بیوی نو کنی عظمت عطا کیتیاں کنی شانہ ایویں 10-15 منٹاں دے اندر انشاءاللہ میں بات سمیٹ لینی ہے۔ میرے پیغمبر السلام نے فرمایا متعدد بار میرے کو جبریل امین آئے، ایک جناب جنتی ریشمی جناب رومال دے اندر ایک تصویر لپیٹ کر کے لے آئے۔ نبی پاک فرما دینے جدے اس رومال نو میں کھولیا نا تے عائشہ او دن تصویر سی دوسری حدیث دے اندر نبی پاک فرما دینے ایک دن میرے کوڑے جبریل آئے ایک ریشمی رومال سبز رنگ دا انہوں کھولیا تے میرے پیغمبر علیہ السلام فرما دینے عائشہ وہ تصویر میرے سامنے جبریل کر کے کہنے لگے سونیو حاضی زوجاتوں کا فی الدنیا والآخرہ فرمایا سونیو عائشہ دنیا تے بھی تواڈی بیوی ہے تے جنت دے اندر بھی میں تے انج کہنا میری ماں عائشہ دنیا تے بھی رہی ہے تے جنت وچ رہی ہے۔ اللہ اکبر نبی پاک دے بیک وقت کنے حجرے 9 کتنے بولو کتنے 9 حجرے لیکن اما عائشہ دا ذات صدقے جاواں سنیا دی حدیث پاک رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے حجرے تو لے کے میرے منبر تک میرے منبر تو لے کے میرے حجرے تک یہ جنی جگہ اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا وہ اما عائشہ دا حجرہ جنت دا جنت دا ٹکڑا اما عائشہ دنیا تے بھی جنت دے اندر تے کل قیامت والے دن میرے پیغمبر دے نال جنت دے اندر اللہ میں صدقے جاواں اما عائشہ دے ذات اما عائشہ دی عظمتاں رحمت کائنات نے السلام دے قریب ایک دن اما عائشہ تشریف فرما نے جبریل امین آئے تے میرے پیغمبر فرما دینے عائشہ جبریل آ کے بیٹھے نے یا عائش ہادا جبریل یکریک السلام فرمایا عائشہ جبریل آئے تے تینو سلام کہندا پہ آئے عائشہ تیرے تے جبریل سلام پڑھدا پہ آئے صدقے جاواں ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دی عظمتاں میرے پیغمبر دی محبوبہ بیوی سیرت دیاں کتاباں دے اندر بات موجود ہے۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام گھر تشریف لے کر کے آئے اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے میں چرخہ کت دی پیاں میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے نبی پاک نے آ کے اپنی جتی نو ٹانکے لگانے شروع کر دیتے رحمت کائنات نے اپنی جتی گنڈنی شروع کر دیتی اس دوران نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رخ انور تے میریاں نظراں پیاں فرماندیاں نے میں چرخہ قطنا بھول گئیاں تے محبوب دا مکھڑا ہی ویکھی جا رہی میں نبی پاک نے السلام دے چہرے دیاں زیارتاں کیتی جا رہیاں تے اما عائشہ فرماندیاں نے نبی پاک نے نظراں اٹھائیاں نا آپ فرماندے نے عائشہ کی لگاتاری میرے وال ویکھی جانی ہے تے اما عائشہ کہندیاں نے سونیو اج تے تسی بہت ہی سونے لگدے پے دے اللہ دی قسم اللہ تعالی نے میرے پیغمبر نو بڑے ہی سونا بنایا فرمایا وداعین اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے سونے نو چمکدا ہویا سورج بنایا جدوں نبی پاک دی پیشانی تے پسینہ آندا سی میرے پیغمبر دا حسن دوبالا ہو جایا کردا سی اما عائشہ کہندیاں نے سونیو اج تانوں ویکھ کے مینوں عرب دا فلاں شاعر یاد آ گیا ہے میرے پیغمبر فرماندے نے عائشہ وہ شعر مینوں بھی سنانا اما عائشہ نے میرے پیغمبر دے سامنے اس عربی شاعر دے شعر پڑھنے شروع کر دیتے ادھر شعر مکمل ہوئے نا نبی پاک نے اپنا جوتا مبارک رکھ دیتا اما عائشہ وال چلنا شروع کر دیتا آتے سر مبارک کو آ کے پکڑیا میرے پیغمبر نے اپنے ہونٹ قدر تے عائشہ دی پیشانی تے رکھ دیتے نالے آپ بوسا دیندے پہنے نالے آپ فرماندے پہنے عائشہ اے جڑیاں تو گلاں کیتیاں نے انہاں گلاں محمد دے کلیجے وچ ٹھنڈا پا دتیاں نے اللہ کو اکبر اللہ محبوبہ بیوی میرے پیغمبر دی اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہا تے میرے پیغمبر علیہ السلام دا پیار اما عائشہ دے نال
اس وقت دے منافقاں نوں برداشت نہیں ہویا تے اج دے منافقاں نوں بھی برداشت نہیں ہوندا اس دور دے اندر انہاں کی چال چلی ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا ایک سفر تو پیچھے رہ گئیاں پھر ماں عائشہ تے الزام لگیا لمبا واقعہ لیکن وقت تھوڑا اختصار نال بیان کرنا چاہنا ماں عائشہ مدینہ پاک پہنچیاں نا رحمت کائنات علیہ السلام دا امداد بدلے آئے ادھر ماں عائشہ نوں پتا چلیا نا اس مسئلے دی وجہ کر کے نبی پاک میرے تو دور دور نے اماں دی فرماندیاں نے محبوب جی اجازت دیو تے میں اپنے بابا ابو بکر دے گھر چلی جاواں نبی پاک نے اجازتاں دے دتیاں نے میرے پیغمبر علیہ السلام مسجد نبی دے اندر آئے آپ فرماندے نے میرے صحابہ مینوں میری عائشہ دے بارے مشورہ دیو نا مینوں میرے اہل بیت دے بارے مشورہ دیو مختلف صحابہ نے اما عائشہ دے بارے مشورے دیتے تے میرے پیغمبر دیاں نظران چل دیاں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تے آ کے جم گئیاں آپ فرماندے نے عمر بولنا عائشہ دے بارے تیرا کی خیال ہے حضرت عمر کہندے نے سونیو اگر میرے کول پوچھ دیو تے میرا خیال ہے سبحانک ھذا بہتان عظیم فرمایا سونیو عائشہ پاک بہتان بادیاں نے اللہ کو اکبر اج بھی جڑا ماں عائشہ دا روحانی بیٹا ہے تے غیرت مند حلالی بیٹا ہے او دا بھی موقف ایک ہوئی ہے کہ اما عائشہ انج نہیں دارا ہاتھ چوکے اما عائشہ پاک اللہ دی قسم میرا وقت اجازت ہے میں فجر تک کہندا رواں اما عائشہ پاک نے کیونکہ قرآن کہتا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قرآن کہندے میرے پیغمبر دا گھرانہ پاک اللہ کو اکبر ادھر میرے پیغمبر السلام نے عمر کو مشورہ لیا ادھر نبی پاک چل دے گئے نا اما عائشہ دی چار پائی تے بیٹھ گئے آپ فرماندے نے عائشہ کوئی گل نہیں بندے کو غلطی ہو جاندی ہے معافی مانگ لے اللہ معاف کرنے والے تے اما عائشہ فرماندیاں نے سونیو میرا معاملہ تے قدر تے یوسف دے باپ والا معاملہ فرماندیاں نے میرے غم دی کفیت میرے غم دی کڑی کہ مینوں خضر تے یعقوب علیہ السلام دا نام بھی نہیں آیا فرماندیاں نے فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون فرماندیاں نے میں تے اپنا معاملہ اللہ دی سپرد کر دے جیڑیاں تسی گلاں کردے پے ہو اس معاملے دے اندر میں اپنے رب کولوں مدد مانگنیاں اللہ کو اکبر ماں عائشہ نے رب دا دروازہ کھٹکایا میری او بیبیو بہنوں ماں عائشہ دیاں روحانی بیٹی کو جدوں وی دکھ کھان تے پکارنا کنوں ہے او بولو کنوں پکارنے اللہ نو پکارنے کیونکہ دکھیاں تے دکھ سن والا کون ہے بیماراں دیاں بیماریاں دور کرن والا کون ہے مقروضاں دے کر دے اتارن والا کون ہے بے اولاداں نو اولاداں دین والا کون ہے پریشان لوگاں دیاں پریشانیاں دور کرن والا کون ہے فرمایا امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ دکھیاں دے دکھ سن دے تے کون سن دائے
اللہ سندا ہے اللہ کو اکبر حضرت عائشہ نے اپنا مقدمہ رب دی عدالت دے اندر دائر کیتا میرے پیغمبر اوتھے ہی بیٹھے نے آپ تے وحی دی کفیت کاری ہوگی اللہ نے قرآن پاک نازل فرمایا ولولا اذ سمعتم قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بہتان عظیم آسمان والے رب نے آسمان نہ تو میرے پیغمبر دی بیوی دی برات نازل کی تھی اما عائشہ دی پاکیزگی تے طہارت نازل کی تھی ایتھے بس نہیں اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم آسمان والے رب نے آسمان تو قرآن پاک نازل کر کے ماں عائشہ دی طہارت تے پاکیزگی نازل فرمائی صدقے جاواں وہ مریم میں تھی تو عائشہ ہے تیرا اونچا مقام عائشہ اونچی کو سبحان اللہ اے امی عائشہ دی عزت دی گل ہو رہی ہے تمہیں آ چکے کو سبحان اللہ وہ مریم میں تھی تو عائشہ ہے تیرا اونچا مقام عائشہ تیرا بابا صدیق اکبر شوخر خیر الانام عائشہ تو جتنی شان والی تھی بڑا اتنا گوایا جتنی شان والی تھی بڑا اتنا گوایا بڑا اتنا گوایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر تیرے ماں عائشہ نبی کا تم نے سنگ پایا نبی کا تم نے سنگ پایا حضرت وکیل صحابہ نے کہنا اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی نعرہ تکبیر نعرہ تکبیر شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ زندہ آباد شان امی عائشہ صدیقہ زندہ آباد قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی زندہ آباد قاری احمد حسن ساجد صاحب زندہ آباد چٹھا صاحب زندہ آباد شیخو پورے آگے نعرے لارن دی بول دینی شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ میں ہر زبان تے اپنی امی جاندا احترام دا نام ویکھنا چاہنا اچھی عظمت گئے امی اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی جڑی گھر مومن دی ماں دس سے اچھی عظمت گئے امی عائشہ ہی لگا یا محمد پیغام آیا یا لگا یا لگا یا لگا یا لگا یا لگا یا لگا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا
امی عائشہ تیرا بدا سلام آیا تتی گیری دی چادر دی جگمگ تتی گیری دی چادر دی جگمگ تتی گیری دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن سے آت سے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی اور سورہ نور دی جدوی تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم سورہ نور دی جدوی تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرات سے اچھی عظمت گئے امی اچھی عظمت گئے امی عائشہ ایتے اگر ایک کاری عبدالفید فیصلہ باتی رحمت اللہ علیہ نے کیا اور میں کہنا پھرنا زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے ورثہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے ورثہ اکو گھر دائے اس گل تو منکر ہوئے سڑ دیتے سڑے پیا دفاوے تسی تے محبت نال کہو نا اس گل تو منکر سڑ دائے مومن دا سینہ ٹھر دائے زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی ورثہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے حاجی طاہر صاحب تو جو کرنا بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ ان پتر جو زہرا دے حیدر دی نشانی اماں عائشہ لوگو کسنین دینانی نعرہ تکبیر شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ عظمت صحابہ شان صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب نعرہ تکبیر مسلک حق اہل حدیث ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی اماں عائشہ لوگو حسنین دی نانی اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اس گل تو منکر اس گل تو منکر سڑ
سڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے۔ اگلا جڑا جملہ پڑھ لگا تانوں تے پسند ہے ہی گئے حضرت قاری عبدالرحمن شیخ پوری حافظہ اللہ انہاں دا پسندیدہ جملہ محبت نال سماعت فرمانا بڑے پیار نال سماعت فرمانا زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے ورثہ اکو گھر دا اے اس گل تو منکر اس گل تو منکر سڑ آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا میرے محمد دیاں بیٹیاں کنیاں ہاتھ دا اشارہ کر کے سونے نبی دیاں بیٹیاں کنیاں آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دھیاں پاک رسول دیاں ہن بہنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دے اللہ دا قرآن اللہ فرما دینے والولا اس سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بغادا سبحانک غادا بہتان عظیم بڑیاں ساریاں حدیثاں بڑے سارے واقعات ماں عائشہ دی عظمت دے اندر مولانا بلال احمد صاحب نے بڑے محبت نال فرمائش کی تھی صرف ایک جملہ سنانا ہے کیونکہ لاہور تو آئے ساڑھے مہمان نے تے خطیب نو فرمائش کرے او نہیں موڑی جا سکتی یہ میں نے اکثر کہندے ہوندے نے قاری صاحب اے جملے میں تواڈے سنے نے بڑی دیر دے سنے نے تے 15-16 سال پہلے سنے نے تے میں نو یہ ضرور سنانے نے کس دن لائیو تے آج میں سنا دینا سرکار نو ویکھنے دا رہندا شوق بتیرا اللہ سونے جنہیں آ کے بیٹھے نے انہاں ساریاں نو خواب دے اندر محبوب دی زیارت نصیب فرما جنہ دا دل کردہ کہہ دیو آمین سرکار نو ویکھنے دا رہندا شوق بتیرا آقا دی جدائی دا اکھیاں نو گنیرا آقا دی جدا ایک بار جو مل جائے دیا خوشیاں دا بڑھ جاوے ایک بار جو مل جائے دیا خوشیاں دا بڑھ جاوے ایک بار جو مل جاوے دیا خوشیاں دا بڑھ جاوے مکھ سونے دا انج لگ دا مکھ آقا دا انج لگ دا جیویں چڑھیا سویرا مکھ آقا دا انج لگ دا جیویں چڑھیا سویرا سرکار نو ویکھن دا